آل محمد دی ذات تے بلند تر صلوات. صلوات دا پڑھنا عظیم عبادت ہے. بلند تر صلوات. نعرہ تکبیر. خالق عالم دا نام بلند ہے. بلند آواز دے نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، اچا نعرہ حیدری. محمد والے محمد دی ذات تے بلند تر صلوات. دعائے کریم اللہ مہربانی کرو جو اندر آ گئے دوبارہ دو سنگتیں بیٹھیاں اندر نہیں آ رہی، انہوں نے توفیق نہیں ہو رہی. مہربانی کرو آ گیا رائے مہربانی کرو قدم آگے آ جاؤ. نعرہ تکبیر، نعرہ رسالت، کل ایمان یک زبان نعرہ ہر محمد والے محمد بلند تر صلوات. بسم اللہ. جزاک دعائے کریم اللہ تواڈا اس مقدس مقام تے ٹر آیا قبول تے منظور فرماوے. بانیان مجلس دے گھروں سرکار شبیر دے دکھاں دا صدقہ مالک ہر قسم دیاں مصیبتاں پریشانیاں تکلیفاں دور فرماوے. مالک جتنے بیمار ہیں جناب سجاد دی بیماری دا واسطے شفا عطا فرما. جتنے بے گناہ قیدن علی دیاں دہیاں دی قید دا واسطے رہائی عطا فرما. مذہب حق دا بول بالا ہوئے، دشمن اسلام نستو نابود ہوئے. مریے تے حسین حسین کریں دے، اٹھی ویے تے علی علی کریں دے. ہتساں گناہگاراں دا ہوئے، دامن پنجاں تے باراں دا ہوئے. ساریاں دعاواں دے ہکا دعا مالک زمانے دے امام دا جل ظہور فرما. اللہم صلی علی محمد والے محمد. اپنی اپنی دعاواں دی قبولیت دے واسطے بلند تر صلوات. حجت خدا امام زمانہ دی صحت و سلامتی دے واسطے بلند تر صلوات. امام زمانہ تو اجازت لائے کہ سادات و مومنین دی اجازت ہوئے میں ذکر پاک دی تلاوت کراں. بہت شکریہ، بہت مہربانی. اس جگہ تے میرا پہلا موقع ہے. میں اے تکڑا نہیں آکھیا جو میں تہاڈے تو واقف نہیں. تہاڈا تے میرا تعارف تے اس دن دا ہو گئے جداں تساں تے میں رل کے علی نو حق دا امام مننا ہے. اس وجہ تو اینا اکساں جو میں تہاڈے مزاجاں تو واقف نہیں. اپنی نوکری اس طرح پیش کرساں جویں کاری قرآن پڑھتا ہے. اجازت ہے میں ذکر پاک دی تلاوت کراں. ایک کربلا ہک اکیڈمی ہے اتھا معلم رضا پڑھیں دن. کہ بلا ساڑھے تے اعتراض ہے. میرے سامنے کافی بزرگ سفید ریش بیٹھن. میری خوش بختی یہ خوش قسمتی یہ جو او میرے حق اچ دعا کرے سن. اعتراض ہے ساڑھے تے شیعان حیدر قرار پاغلن جھلن دیوانن. وجہ کیا ہے جو کئے مقام تے مجلس دا اعلان ہوندا ونجے اپنا گھر بار چھوڑ کے بچے بزرگ جوان پردادار نال لے کے مسجد امام بارگاہ دے وچ پہنچ ویندے. اعتراض ہے نا بھائی جان. چنگے بلے گھراں دے لوگ ہوندے، امیر بندے ہوندے، ونج کے چنگیاں پوشاکاں پا کے مٹی تے بہ ویندے.
تے اللہ جانے ان حقو وصول کیڑی شے ہوندی ہے جڑے بندے کریں نہ بھائی جان ایک گل انہاں دے نال گل پہ کرے نا ایک کربلا ایک اکیڈمی ہے اتھا معلم رضا پڑھیں دن بسم اللہ کرا ایک کربلا ایک اکیڈمی ہے اتھا معلم رضا پڑھیں دن سٹاف ایندہ ایک ال72 اے سرفروشن انا پڑھیں دن بسم اللہ کرا تھوڑا تھوڑا بولیں دے آسو سٹاف ایندہ ایک ال72 اے سرفروشن انا پڑھیں دن انہاں دے مضمون وی عجیبن ادب پڑھیں دن حیا پڑھیں دن حسین جگ کو صبر پڑھیں دن جناب غازی وفا پڑھیں دن بسم اللہ کرنا بسم اللہ کرنا بسم اللہ کرنا ایک کربلا ایک اکیڈمی ہے اتھا معلم رضا پڑھیں دن سٹاف ایندہ ایک ال72 اے سرفروشن انا پڑھیں دن انہاں دے مضمون وی عجیبن ادب پڑھیں دن حیا پڑھیں دن حسین جگ کو صبر پڑھیں دن جناب غازی وفا پڑھیں دن جیڑے بندے کریں دن نا ساڑھے تے اعتراض انہاں دے نال گل پہ کریں نا اے درس دہویں دا کھل گیا ہے جو داخلے دا سوالی ہوئے اے ہکو میرٹ ہے داخلے دا زوار بندہ حلالی ہوئے بسم اللہ کرنا بسم اللہ کرنا بسم اللہ کرنا اے ہکو میرٹ ہے داخلے دا زوار بندہ حلالی ہوئے سونا استقبال کی تنے قبلہ ماحول نو ویدھے ہویا اگر تسی اجازت دیو ایک سرائکی زبان دا ہور کتا نہ سنا دیو ہے جناب دے مزاج کہ میں ایک کتا ہور جناب نو سنا علی دی قدمی قبولیت ہے علی عبادت دی جان بن دے بسم اللہ کرا علی دی قدمی قبولیت ہے علی عبادت دی جان بن دے علی زمانے دی زیب و زینت علی شرافت دی شان بن دے علی دا منکر خدا دا ویری شیطان بن دے علی جسمٹے تبے دا نکتہ علی جے بکھرے قرآن بن دے بسم اللہ کرا حیات خالی یہ جیڑا بندہ او کپڑے پا کے بھی گندا لگدا ہے بالکل حیات خالی یہ جیڑا بندہ او کپڑے پا کے بھی گندا لگدا ہے شریف بندیاں دے کول بہ کے شریف بندیاں دے کول بہ کے شریف بندہ بھی مندا لگدا ہے او کسے دے بوے تو جا کے پھرنا ذلیل کم میں اے مندا کم میں اس کو بوبے علی دا ناصر جتھے منگتا بھی جنگا واہ واہ بسم اللہ علی دی قدمی قبولیت ہے علی عبادت دی جان بن دے علی زمانے دی زیب و زینت علی شرافت دی شان بن دے علی دا منکر خدا دا ویری شیطان بن دے علی جے سمٹے تبے دا نکتہ علی جے بکھرے قرآن بن دے گل تھے مک نہیں گئی علی کو ہر کوئی منے دا ہو سی میں اہ نہیں آدھا جو نہیں منے دے کوئی علی کو ولی منے دے کوئی منن تو منع کریں دے کوئی راضی تھی وے ناراض تھی وے اے لفظ تلوار تیر کوئی نہیں علی حلالیاں دا پیشوائے علی حرامی دا پیر کوئی نہیں علی حلالیاں دا پیشوائے علی حرامی دا پیر کوئی قبلہ علی بادشاہ دے کیڑے کیڑے فضائل بیان کرا میں علی دے فضائل بیان نہیں کر سکتا علی دے نال نہ لڑ علی کو اللہ علی بنائے نہ میں بنائے نہ تیں بنائے پکڑ کے بازو غدیر خمتے نہ میں وکھائے نہ تیں وکھائے علی کو کعبے دے این
हुसैन सेंटर न मैं लहाए न तैं लहाए अकल दे अंदे तू बुग़्ज़ हैदर दा दिल दे अंदर तू क्यों वसाए अली अलीए अली अलीए अली अलीए सर चवे अली अलीए अली दे दर ते खलूस नीयत जेड़ा भी आंदा है हलाली होंदा है अली दे दुश्मन दा प्यो नहीं लभदा वो साफ सुथरा हरामी होंदा है आ तू चना रहे हैदरी आले मोहम्मद दी जात ते बुलंदतर सलवात इजने भाई जी में आले मोहम्मद लाइक के सलवाते नहीं सलवात पढ़ो माशाअल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलील अज़ीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सलवात अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अस्सलातु वस्सलामु अला मन कान नबिय्यन व आदमु बैनल माए वतीन मोहब्बत नाल सलवात धियां अली दियां तुहाडा इस मुकद्दस मकाम ते टुर आया कबूल ते मंजूर फरमावन मेरे वाजिबुल एहतराम तशरीफ ले आए मेरे तो बाद रज के तुहानू अली दियां दियां दे दुख सुनाए सन बस दिल बन गई है जो जेड़ी पर्दे दे अंदर आई बैठी है वो रोवण दे कीते आई बैठी है थोड़े रोवण दे असबाब पैदा करदा अख जाने ते ओ मस्तूर जाड़े दाऊद भाई जेड़ी करबला तू लेके शाम तोड़ी इहो कुछ आदि टुर गई है हुसैन हिक के गल दा अरमान है मैं तेरी लाश ते रोवण कह नहीं दिता बिस्मिल्लाह करा सोनी हाय कीती ने अली दी धी दी भाईजान हिक्का हसरत रही है रोंदी आई ना बिरा दी सांग वाले पासे डेंदी आई ते रो रो के आदिए हुसैन मैन हिक्के गल दा अरमान है मेरी चादर होया तेनू कफन पवावा बिस्मिल्लाह कर चादर होया तेनू कफन पवावा उस लुट्टी हुई सैन नू रल के देवीए मुकान तुहाड़ी सोहनी तवज्जो हो गई है मैं पहला जुमला मसाइब दा प्यादा अकबर दी शादी दे बाद मुसलमाना भेण ते बहरा को दो सवारियां दित्तियां किबला जेड़े बुजुर्ग बैठे हो मेरे हक च दुआ करे अकबर दी शादी दे बाद मुसलमाना भेण ते बहरा को दो सवारियां दित्तियां सवाल करो हुसैन दा जाकिर केड़ियां केड़ियां सवारियां भेण दे कीते बेपलाना मामल भेरा दे कीते नेज़े दी नोक भेण दे कीते बेपलाना मामल भेरा दे कीते नेज़े दी नोक मिंबर दी इज्जत दी कसम जेड़ा नेज़े दी नोक ते आई हो सौखा आई जेड़ी मामल चाहिए औखी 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 बिस्मिल्लाह कर थोड़ी जी को कम कर सो बिस्मिल्लाह करा किबला फरमांदे पैन मैंने ये दस बई दुआ भेण ते बहरा दा कसूर किया कसूर इहो हा जो गोदे ज़हरा दे पल्ले होए हां बिस्मिल्लाह कर मुहम्मद दी धी दा एक पुत्र आई ते एक धी आई इसी वजह तो अली दियां धियां शाम च रस्सियां पा के गईयां अकबर दी बारात लेके उत्थे आइए जिथे भिरावां दे रले बियावण दे डहादी नाई जुमला मैं पढ़ छोड़िए
جتھے عباس دے رلے بھی آون دے ڈاہ دن آئی ترائیڈی کھڑوتی رہی بازار سجدے رہے دربار لگدے رہے بدماش آندے رہے تبل تے نگارے بجدے رہے تے چپ کر کے محمد دی دھی کھڑوتی رہیے ترائیڈی دے بعد علی دی دھی دا پہلا قدم بازار دے وچ آئے بی بی ایک واری بازار دی بھیڑ والے پاسے ڈٹھے وت بھیرا دی سانگ والے پاسے ڈٹھے وت بھرجائیاں دے ننگے سر پتر سجاد دے پاسے دیکھ کے وت پہلا خطبہ دیتا ہے مسلمانوں مینو چادر دیو میں تہاڈے نبی دی دھیاں بسم اللہ کرا سونی ہائے کی تھی میں تہاڈے نبی دی دھیاں کوئی جواب نہیں آیا دوجا خطبہ دیتا ہے مسلمانوں مینو چادر دیو جڑے سید بیٹھے ہو ہن من معاف کرے دوجا خطبہ دیتا ہے مسلمانوں منو چادر دیو میں علی دی دھیاں لفظ علی زینب عالیہ دے منہ چو نکلے تے شام دیاں کمینیاں عورتاں ایک بے دے مونڈے ہلا کے آدیاں نے پتھر مارو علی ساڈے بدر وچ مارے علی ساڈے عہدے وچ مارے تریجا خطبہ شام دی زمین ہل گئی ہولے ہولے آواز پہ آندی ہے مسلمانوں مینو چادر دیو میں سچی ماں دی سچی دھیاں کوئی جواب نہیں آیا ہن بھیرا دی سانگ والے پاسے ڈٹھس آدھی حسین میں تنڈے نال وعدہ کر کے آئی ہاں حسین دوئے بھیڑ تے بھیرا رل کے ٹرے آسے نا مدینے چوں میں تنڈے نال وعدہ کیتا حسین میں تیرے مشن دی ادی بھائی والا حسین کربلا جانے تے تو جاڑ حسین شام جانے تے میں جاڑا ہن بھیڑ پیا دی تن کس دوے دی رہیاں پڑھ قرآن شالا بھیڑ دی پوری اتری شبیر دے سر نے بس مقامہ واجب الاحترام نو ممبر ڈیواں نیزے دی نوک تے اللہ دا قرآن پڑھنا شروع کیتا لوگاں دا ہجوم نواب کربلا دی سانگ والے پاسے ادو ہندا دی کنیزے جڑی بازار دے وچ آئیے ڈٹھے نیزے دی نوک اللہ دا قرآن بس قبلہ چھڑیندا پیا ممبر اللہ دا قرآن سونا پیا پڑھ دے جلدی دے نال اٹھے آئیے جتھے ہندا آئی آدھیے کچھ دیاڑے پہلے کے پئی آدیاں میں تیرے پیر ڈاڈا سونا قرآن پڑھ دین آدھیے اندے چ کوئی شک آدھیے پڑھ دے حسن جھڑک دے کے آدھیے کہ ہو جائے گل پہ کریں دیئے پڑھ دے حسن میرے پیر ایڈا سونا قرآن پڑھ دین جو ملائک آ کے سن دین آدھی پڑھ دے حسن جیڑا کاری میں دیکھائیاں نہ دھڑ نال کوئی نہیں اللہ دا قرآن بھی پڑھ دے آدھی میں ملاقات کریں نیا یزید تک گیا پیغام کائنات دا سب تو وڈا بے غیرت آدھے ہندہ کو آکھو میری غیرت گوارا نہیں کریں دی جو تو بازار دے وچ آویں جدہ قیدی زندان آسن ملاقات کرے ساں اوکھیاں تے بھاویں سوکھیاں نوہاں تے دھیاں علی دیاں آ گئیاں زندان دے وچ ادو ہندہ دی تیاری ہوئیے ہندہ نوکرانیاں دے ہجوم وچ ایک نوکرانی کرسی چاہیے ہوئیے اتھے آئیے جتھا ملکہ حبش مٹی تے بیٹھی آئی ہولے ہولے کیا دیئے بی بی تو اڈے کافلے دی سلار مستور کوڑیں آلیہ بی بی دے پاسے کیتا اشارہ فرمایا او بی بی نوکرانی کرسی اتھے آ کے رکھیے جتھا آلیہ بی بی مٹی تے بیٹھی ہندہ کرسی تے بہ گئی ہے جہان دے مالک دیا نوات دیا مٹی تے بہ گئی ہے اللہ گوائے جیویں جو مٹی تے بیٹھی آئی پاسے آسمان دے کے آدھیے میرا اللہ بے نیاز جو ہے آج ساڑھے گھر جھاڑو ڈے وڑالی کرسی تے بیٹھی ہے جہان دے مالک دیا نوات دیا مٹی تے بیٹھی نا کچھ دیر دے بعد ہندہ آلیہ دا مونڈا ہلا کے آدھی آئی بی بی وہ میں تے کو ملن آئی آلیہ بی بی دی آواز آندھی آئی جان دیا تو امیر اساسیر تو ملکہ شام اسا تن کہہ دیا آدھی
آئی بی بی اے دسا جڑا سانگ تے قرآن پیا پڑھ دے کہ لگ دئی آلیہ دی آواز پیا دی آئی زخم نہ ڈکھا اندی سانگ دے سانگے میں بازار آئیا بسم اللہ کرا ایک منزل اور ودا اندی سانگ دے سانگے میں بازار آئیا میں دربار آئیا میں نروار ڈتے نا آدھی آئی ہے بی بی کتھوں پیان دے ہو آلیہ بی بی دی آواز آدھی آئی کربلا ہے بی بی تیرا وطن کربلا ہے آدھی آئی نانا میرا وطن کربلا نہیں آدھی آئی بی بی اللہ دی عزت واسطے جلدی دسا تیرا وطن کیڑا ہے آدھی جڑے ویلے دیا گلا کریں دی پئی ہے میرا اللہ دا ویندا ہے آلیہ دی آئی بسم اللہ الرحمن الرحیم میرا وطن تا مدینہ ہے مدینے دا نام آیا آدھی آئی کرسی چاہ آدھی آئی قیدنوں جا دیے اور جتنا میں قرآن پڑھ دی رہی آدھی آئی بی بی اللہ دے ناتی ہے دسا جے تو مدینے دیئے تو میرے پیران نو جان دیئے آلیہ دی آواز آندھی آئی پیران دے ناچا اولے اولے ڈے کے آدھی آئی میرا پیر ہے جندہ نا شبیر ہے آدھی جی میں جان دیا کوئی نہیں جان دا وطے دسا شبیر دا پتر ہے جندہ نا سجا دے آلیہ دی آواز آندھی آئی جی میں جان دیا کوئی نہیں جان دا وطے دسا ان دا پتر ہے جندہ نام باقر آلیہ دی آئی میں چاہ کے کھڑیں دی رہی آدھی آئی بی بی اللہ دی عزت دوا سی ہون جیوے میں سوال کرا اور میں نو ایوے جواب دے وے ہندہ نے آلیہ دے کان تے منہ رکھا آدھی جے میرے پیران نو جان دیے وڈے دسا اتا میڈی سیڑے جند نام زینب بی بی آدھی آئی اماں میرے قریب اماں میرے چہرے تو والڈا فضان بھائی جان والڈا بی بی آدھی آئی سجھان او میں او زینب آ گیا آدھی جے تسا زینب وات ہی کے گل دا جواب دیو کیڑی گل دا جواب رو رو کے آدھی ہے کتھے آج کل غازی ہے دعا ہے کہ مالک اللہ آپ سب کا آنا اور بانیان مجلس کی صفِ عذاب بچھائی اپنی بارگاہ میں منظور اور قبول فرمائے بس ایک قطع اور ممبر بھائی جان کے حوالے ذکر ہو رہا تھا پاک بی بی کا کیا تھے مخالفان محمد کے پیچو ہم کیا تھے مخالفان محمد کے پیچو ہم زینب نے پاش پاش کیے کفر کے صنم ارے لے کے اٹھی جو غیرت شبیر کا علم توڑی یزیدیت کی چٹانے قدم قدم اور آئین مصطفیٰ کی عکاس بن گئی زینب بازار شام میں عباس بن گئی میں ملتمس ہوں برادر شباب حیدر صاحب سے کہ ممبر پہ جلوہ افغان ہوں بھائی کا آمد کیجئے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری